وہ ذیشان گیا سعد ہی منشی رحمت کا قلمدان گیا نعمتیں بانٹتا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا نعمتیں بانٹتا جس سمت وہ ذیشان گیا ساتھ ہی منشی رحمت کا قلمدان گیا آج لے ان کی بنا آج مدد مانگ سے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا نعمتیں بانٹتا جس سمت وہ ذیشان گیا جان و دل ہوش و خیرت سبھی تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا نعمتیں بانٹتا یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر ہزار بار بشویم دہن سے مشک و گلاب کنوز نامے تو گفتن کمال بے ادبیس نماز اچھی زکوٰۃ اچھی روزہ و حج اچھا لیکن باوجود ان سب کے میں مسلمہ ہو نہیں سکتا نہ جب تک کٹ مروں خواجہ بطحا کی عزت پر خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا کہ محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں تمام تعریفاں حمد و ثنا اللہ جل مجدہ واسطے جڑا کائنات دا خالق اور مالک ہے وحدہ لا شریک ہے کوئی دی ذات و صفات کے اندر ہوتا شریک نہیں پوری کائنات اللہ رب العزت دی محتاج ہے اللہ رب العزت دی سونی ذات کسی دی محتاج نہیں درود لا محدود بے حد و بے حساب بے گنت و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں سرور کون مقام نجر تاباں خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دے دربار دربار گوہر بار
دے اندر ادب نال عاجزی دے نال انکساری دے نال گلہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد آج دا موضوع سخن کرامت کنو آخدے نے اور کرامت جڑی اولیاء اللہ کو صادر ہوئے او دا انشاءاللہ قرآن کو ثبوت پیش کریں گے اور جناب سیدنا عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ شہنشاہ بغداد سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ کا انشاءاللہ ذکر پاک ہوئے گا تو آپ دیئے چند کرامات جڑیاں وہ بیان کیتے جان گیا۔ اللہ تبارک و تعالیٰ سانو صحیح معنی اندر اپنے پیارے نبی دا مطیع اور فرما بردار بن کے اللہ نبی پاک علیہ السلام دی امت دے جملہ اولیاء دا اللہ سانو با ادب بنائے، اللہ تعالیٰ اپنے پیاروں دی بے ادبی تو محفوظ فرما کے ساڑا خاتمہ بالایمان عطا فرمائے۔ گرامی قدر، اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید برہان رشید اندر ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ نے فرمایا سن لو خبردار ہو جاؤ، بے شک جڑے رب دے ولی ہوندے نے لا خوف علیہم انہاں اُتے کسے بھی دنیا دار دا کوئی خوف نہیں ہوندا، ولا هم یحزنون نہ ہی انہاں نوں کوئی قیامت دا غم ہوے گا۔ خالق کائنات نے خود ہی ارشاد فرما دیتا کہ اے ولی ہے کیڑے نے؟ فرمایا الذین آمنوا، ولی او ہوے گا جڑا صاحب ایمان ہوے، وقانوا یتقون اور جڑا متقی اور پرہیزگار ہوے۔ اللہ فرماندا جڑا انہاں صفتاں دے نال بندہ موجود ہوے اونوں ولی اللہ آکھیا جاندا ہے، وہ اللہ دا پیارا بن جاندا ہے۔ جڑا صاحب ایمان بھی ہوئے تے متقی پرہیزگار بھی ہوئے وہ اللہ دا مقرب بن جاتا ہے۔ اللہ فرماتا ہے ایسے بندے دے ہوتے نہ کوئی دنیا دار کسی دا خوف ہوئے گا اور نہ ہی قیامت دا دن دا انہاں نے کوئی غم ہوئے گا۔ اساں انہاں نے دنیا دے ہوتے بھی عزت عطا فرماواں گے، قبر دے وچ بھی عزت عطا فرماواں گے، اور حشر دے میدان دے اندر انہاں نو اپنی پریشانی کوئی نہیں ہوئے گی، بلکہ جڑے انہاں دے منن والے نے او انہاں دے واسطے پریشان ہو کے رب دی بارگاہ وچ سفارشاں کرن گے، اللہ انہاں دی سفارشاں نو قبول فرما لے گا۔ اللہ فرمایا جڑے ایگو جو میرے ولی نے جڑے صاحب ایمان تے صاحب تقوی نے، اللہ نے فرمایا لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ، اولا ہوتے ایسا دنیا دے بھی بشارتہ انہوں عطا فرمانے ہیں۔ لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ، ایسا دنیا دے بھی انہوں نے خوشخبریاں دینے ہیں اور آخرت دے اندر بھی انہوں واسطے اللہ نے خوشخبریاں دے انہوں واسطے عظیم مقام رکھیا ہے۔ اگے اللہ فرماتا لا تبدیل لکلمات اللہ، اللہ دی گل کدی بھی تبدیل نہیں ہوندی، ذالک هو الفوز العظیم، یہ کوئی بڑی کامیابی ہے۔ گرامی قدر، اللہ تبارک و تعالی نے شان ولایت بیان فرماندے ہویا اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا کہ میرے جڑے ولی ہون گے انہاں تے کوئی بھی دنیا دا خوف نہیں ہوے گا، دنیا دا کوئی غم نہیں ہوے گا، تے او ہون گے جڑے صاحب ایمان تے صاحب تقوی نے۔ کہ ولی دی پہلی شان ہے کہ ولی جڑا ہوتا ہے صاحب ایمان ہوتا ہے، ولی جڑا ہوتا ہے متقی تے پرہیزگار ہوتا ہے، پھر اللہ کی طرف آواز ہوتی ہے لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ، فرمایا ایسا تینوں دنیا تے بھی مبارکبادی پیش کرنے ہیں اور تیری آخرت واسطے بھی اللہ نے تیرے واسطے مبارکہ رکھیاں ہوئی ہیں۔ اگر کسی نبی دے کولوں کوئی خلاف عقل کوئی گل ایسی صادر ہوئے انہوں معجزہ آکھیا جاتا ہے۔ کیا آکھیا جاتا ہے؟ معجزہ۔ اگر کسی اللہ دے ولی کے کول کوئی ایسی گل صادر ہوئے کہ جڑی عقل جدے سامنے عاجز آ جائے، عقل آکھے کہ کیمیں ہو سکتا ہے، عقل اس گل نو تسلیم نہ کرے، انہوں کرامت آکھیا جاتا ہے۔ اگر کوئی ولی نہ ہوئے وہ جناب شوبدہ بازی کر کے کسے جادو دے بل بوتے دے ہوتے کسے دی نظر بندی کر کے جناب کوئی ایسا خلاف توقع کام کرے انہوں استدراج آکھیا جاندہ ہے۔ لیکن قربان جاوا کرامت او
ہوندی ہے جڑی اللہ دے ولی کو صادر ہوئے. وہ ولی کیڑا ہوندہ ہے جڑا صاحب ایمان بھی ہوئے تے صاحب تقوی بھی ہوئے. اگر بندہ صاحب تقوی نہ ہوئے او دے کولوں کوئی ایسی گل نظر آ جائے کہ جڑی اسی آکھیے کہ یار اس بندے نے وہ کام کیتا جڑا عقل چ نہیں ہوندا, انہوں کرامت نہیں آکھاں گے, انہوں شوکتا بازی کہہ سکتے ہیں, کیونکہ ولی اونی دیر تک ولی بانی نہیں سکتا جنی دیر تک مصطفیٰ دے در دا غلام نہ بن جاوے. مصطفیٰ دے در دا غلام نہ بنے انہی دیر تک ولی نہیں بن سکتا. ولی وہ تو ہی بنے گا جدو در مصطفیٰ کی غلامی قبول کر لیتا ہے. اللہ تعالیٰ وہ دے ہاتھ دے وچوں اے وہ جی کرامتہ ظاہر کرتا ہے کہ بندہ حیران ہوندہ ہے. لوگ بیکھر والے حیران تے پریشان ہوندے نے یار ایک کیمیں ہو سکتا ہے. میں کیا موجزہ آنکھیں انہوں جاندہ ہے جدے سامنے عقل ہاتھ جوڑ کے آگے کہ مینوں سمجھ نہیں آیا کہ چاند کیمیں دو ٹکڑے ہو سکتا ہے. موجزہ آنکھیں انہوں جاندہ ہے کہ عقل آنکھیں ایک کیمیں ہو سکتا ہے کہ سورج ڈوبیا ہویا واپس کیمیں آ سکتا ہے. عقل نہ مننے اگر جناب انسان تے بولتا ہے بولن تے قادر ہے, جاندار تے چیز بول سکتی ہے, بولن تے قادر ہے, لیکن پتھر بھی کدی بولے نے. لیکن جدو پتھرانو بھی کوئی کلمہ پڑھاوے تے اگر آگے کیمیں ہو سکتا ہے آواز ہوندی ہے جیڑا تینوں سمجھ نہیں آیا انہوں موجزہ آکیا جاندہ ہے. اگر ایسے طرح اگر کسی ولی دے ہتھوں اگر اللہ مردہ زندہ کروا دوے بندہ سوچنا ہے عقل کہندی ہے ایک کیمیں ہو سکتا ہے. آواز ہوندی ہے جتے تو جواب دے دوے اوتے تے ولی دی کرامت ظاہر ہوتی ہے. سارے دل ہوش کر کے دو سبحان اللہ. اللہ تبارک و تعالیٰ نے تیسرے سے بارے کے اندر کرامت کا ثبوت کی. سبحان اللہ. کیونکہ بندہ ہے بھی جنہ زبان جنہ لمبیاں میں داڑیاں دے جناب 1.5 گز لمبی زبان کر کے ولیاں دے خلاف بکواس کرن زبان درازی کرن آکھن کیے کہ من گڑت کرنا نے ایک کرامت کا ثبوت ہی کوئی نہیں. میں کیا اسی اپنے کو گل نہیں کرتے. ساڈا عقیدہ اللہ دے قرآن والے اللہ دے قرآن دے بیٹے کرامتاں دا بھی ثبوت موجود ہے. پہلی امت اولیاء دیاں کرامتاں اللہ نے قرآن سے بیان کی دیا کہ دنیا نو دسیا اگر پہلے نبیوں دے غلام اگر کرامتاں بھی کھا سکتے ہیں تو محمد عربی کے غلام کیوں نہیں بھی کھا سکتے. فبرک ہو سبحان اللہ. حضرات گرامی ذرا توجہ فرمانا امام الانبیاء دے غلاموں اور تیسرا سپارہ پڑھتا جاوا حضرت بی بی مریم رضی اللہ تعالی عنہا حضرت عیسیٰ دی ماں جڑیاں نے آپ دی جناب والدہ محترمہ اور جناب بی بی مریم دے والد محترم جناب حضرت عمران انہوں نے جناب ملت منگی ہے. ملت کی منی ہے اگر اللہ سانو جناب اگر کوئی بچہ عطا کرے اسی انہوں بیت المقدس دی خدمت واسطے پیش کرتے مانگے بیت المقدس دی خدمت کرے گا. اگر اللہ سانو جیڑی اولاد عطا کرے حضرت عمران دی اہلیہ حضرت بی بی مریم دی ماں نے اللہ دے گھر بیت اللہ دے اندر جا کے بیت المقدس دے اندر جا کے اللہ دی بارگاہ جو منت منگی ہے عرض کی تھی انا لاکی ما فی بطنی ہاگا انی نظرتو لاکا ما فی بطنی محررا فتقبل منی انکا سمیع الدعا. اللہ دی بارگاہ جی عرض کی تھی اے رب العالمین اگر جو میرے پیٹ دے اندر جڑا میرے شکم اطہر دے اندر سونے ربا جڑا بچہ وے او جدو دنیا تے آئے گا یا اللہ اس بچے نو میں تیرے گھر واسطے وقف کر دے مانگی. لیکن اتفاق ایسا ہویا اللہ دی قدرت کا مظاہرہ انج ظاہر ہویا حضرت جناب عمران جنہیں عیسیٰ دے نانا جان لے حضرت بی بی مریم دے والد لے اونا جناب اللہ تبارک و تعالیٰ نے اونا دے گھر جنہی بیٹی پیدا کی تھی او جناب بی بی مریم اونا دا نام رکھیا گیا حضرت بی بی
مریم دی والدہ محترمہ اپنی نظر دے مطابق اپنے وعدے دے مطابق اللہ دے گھر بیت المقدس دے وچ اپنی بیٹی نو لے کے چڑیاں گئیاں آگے سونے ربا میں تیرے نال وعدہ کیتا سی جیڑی بھی اولاد عطا کرے گا میں تیرے گھر واسطے وقف کر دے گی یا اللہ میرے گھر بیٹی پیدا ہوئی ہے سونے ربا تو نے نو بیٹی عطا کیتی ہے انی سمیتها مریم میں اودا نام مریم رکھیا ہے یا اللہ میری بیٹی میں تیرے گھر واسطے وقف کر دیتی ہے حضرت بی بی مریم جہاں جناب تھوڑیاں جی وڈیاں ہوئیاں اللہ دے گھر بیت المقدس دے اندر بی بی مریم اللہ دے گھر دی کدی صفائی کر دیا نے اللہ دے گھر دی خدمت کر دیا نے وقت گزرتا رہا حضرت زکریا دا زمانہ ہے حضرت زکریا علیہ السلام آپ دا زمانہ ہے اللہ دے نبی سن حضرت زکریا حضرت بی بی مریم دے ایک دن آپ دے کمرے دے وچ آئے جڑا بیت المقدس دے اندر بی بی مریم دا ایک کمرہ موجود ہے اس کمرے دے وچ حضرت زکریا اللہ دے نبی تشریف لے کے آئے آپ نے ویکھیا کہ بی بی مریم تشریف فرمانے آپ دے کول بے موسم پھل پے ہوئے نے جنہاں موسم تو خلاف پھل نے جڑے سردی دے اندر جنہاں پھل پایا جاتا ہوئے وہ گرمیاں چل نظر آوے ہر بندہ پوچھے گا کتھوں آیا ہے ایتے پھل دا موسم ہی نہیں حضرت زکریا نے بی بی مریم دے کمرے چ ویکھیا بے موسم پھل پے نے حضرت زکریا نے پوچھیا آخر مریم بیٹی اے دے دس اے پھل کتھوں آئے نے حضرت بی بی مریم نے جڑا جواب دیتا ہے حضرت زکریا نے جڑی گل کیتی ہے اللہ نو گلاں اتنیاں کو پسند آئیاں اللہ نے سورہ آل عمران دے اندر انہاں دوواں دیاں گلاں ریکارڈ کر دتی جناب زکریا جدو اندر آئے بی بی مریم دے کمرے دے اندر انہاں دے حجرے چ قدم رکھیا اللہ نے قرآن چ ذکر کیتا ہے اج میری گل ہووے بے شک نہ منیا جے اگر میرے استاد امیر المجاہدین بابے خادم حسین رضوی دی اپنی ذاتی گل ہووے بے شک نہ منیا جے تاجدار گولڑا حضرت پیر مہر علی شاہ دی اپنی ذاتی گل ہووے اور نہ منیا جے کسے کامل دی گل ہووے اپنی ذاتی ہووے نہ منیا جے لیکن جدو اللہ کا قرآن ہووے محمد عربی دی زبان ہووے او تو نہ منیا ایمان ضائع ہو جائے گا اللہ نے قرآن دے وچ ریکارڈ فرمایا اللہ فرماندا کلما دخل علیہ زکریا المحراب وجد عندها رزقا حضرت زکریا حاضر ہوئے ہیں حضرت زکریا تشریف لے کے آئے آپ نے جدو قدم رکھیا آپ نے ویکھیا کلما دخل علیہ زکریا المحراب حضرت زکریا انہاں دے حجرے دے وچ آئے وجد عندها رزقا آپ نے بے موسم پھل ویکھے بے موسم پھل ویکھے جدو اے ویکھیا بی بی مریم نو آکھدے نے قال یا مریم اللہ لکی ھذا اے مریم اے پھل کتھوں آئے بولو تو صحیح قرآن دے نام سے بولیا کرو قرآن تو بعد کے کوئی اللہ دی بابرکت کتاب نہیں ہے حضرت زکریا اللہ دے پیغمبر آپ نے فرمایا قال یا مریم میں قرآن تے پڑھ رہا ہوں ایک وقت سامنے ولایت ہے آپ نے فرمایا یا مریم اللہ لکی ھذا اے پھل کتھوں آئے نے انہاں پھلاں دا تے موسم ہی کوئی نہیں حضرت بی بی مریم نے جدو آپ نے سنیا زکریا علیہ السلام نو آکھدیاں نے آکھیا قالت ہوا من عند اللہ اے پھل آپے نہیں آئے بلکہ پھل اللہ کی طرف آئے
گی ان اللہ یرزق من یشاء بغیر حساب، فرمایا اللہ جنوں چاہے بے موسم بے حساب پھل عطا فرمان دے قادر۔ حضرت زکریا نے سنیا آپ دے دل دے وچ عقیدہ اے اور اسے وقت اسے حجرے دے اندر کھڑے ہو کے حضرت زکریا کا پس منظر کیے، آپ نے رب نے نبوت بھی عطا کی تھی، آپ نے رب نے شانہ بھی عطا کی تھی، بڑا مقام دے مرتبہ عطا کی تھا، لیکن زکریا دے کر اولاد نہیں سی آئے گی، اولاد نعمت نہیں سی آئے گی۔ جدو بی بی مریم دے کول بے موسم پھل ویکھے خالق دی طرف منہ کر کے اسے حجرے دے اندر حضرت زکریا نے ہاتھ چوک لے آکے فنادت الملائکہ تو آکے سونے ربا اگر مریم نو بے موسم پھل دے سکنا ہے تو سونے میں نو بھی اولاد عطا کر۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا حضرت زکریا علیہ السلام نے ہاتھ جو کے دعا کی تھی، قرآن کے لفظ رہے ہنالکا دعا زکریا ربہ، اللہ کا نبی رب دے کسی دسے ہوئے طریقے دے خلاف کوئی کام نہیں کر سکتا۔ نبی ہوتا ہی ہوئے جڑا گناہ تو محفوظ ہوئے، جڑا معصوم عن الخطا ہوئے۔ اللہ کے نبی نے بی بی مریم اللہ دی نبیہ نہیں، کیونکہ عورت نبیہ نہیں بن سکتی، لیکن اللہ دی ولیہ ضرور نے بی بی مریم دا اجرا ہوئے۔ جناب زکریا نے ایج ہاتھ جو کے دعا کی تھی، ہنالکا دعا زکریا ربہ، آکیا قال ربی حبلی من لدنکا ذریۃ طیبۃ انک سمیع الدعاء، یا اللہ مینوں بھی ایک پاکیزہ اولاد عطا کر دے، مینوں بھی پاکیزہ پتر عطا کر دے۔ حضرت زکریا دا بی بی مریم دے حجرے دے وچ دعا کرنا اس گل دا ثبوت ہے کہ بی بی مریم دی ایک کرامت ہے کہ بی بی مریم دے کول بے موسم پھل اللہ نے بھیجے کہ حضرت زکریا نے اوتے دعا کر کے دسیا۔ اور دنیا والے ہو جڑا ولیاں دے دروازے تے جا کے دعا کرے وہ کدی مشرک دے بدعتی نہیں ہو سکتا۔ اگر شرک ہوندا، اگر بدعت ہوندی کہ اللہ دا معصوم نبی کدی بھی بی بی مریم دے اس کمرے چ دعا نہ کرتا، جا کے بیت المقدس چ کرتا، خانے کعبے چ کرتا، لیکن حضرت زکریا نے دعا کر کے پیغام دیتا ہے جتے اللہ دے ولی موجود ہون اوتے اللہ دی رحمت ہوندی ہے، کیونکہ رب قرآن چ کہندا ہے ان رحمت اللہ قریب من المحسنین۔ اگر سونا چاہیے ہوئے سمیارے دے کول چل، اگر کوئی جنرل سٹور دی چیز چاہیے ہوئے وہ کسی دکان تے جانا پڑے گا، اگر غلہ چاہیے ہوئے کسی آڑتی دے کول جانا پڑے گا، اگر کوئی سبزی چاہیے ہوئے سبزی فروش کو جانا پڑے گا، اگر کسی نے دودھ چاہیے ہوئے کسی جناب دودھ فروش دودھی کو جانا پڑے گا۔ تو جتو رب دی رحمت چاہیے ہوئے رب نے قرآن سے آکھے ان رحمت اللہ قریب من المحسنین، جدو تینوں رحمت چاہیے ہوئے میرے ولیاں دے کول آ جائی، اللہ دی رحمت ہر وقت ہوتے کو تسلسل۔ اللہ کے ولیوں کو رحمت خدا ہوتی ہے، رحمت خدا ہوتی ہے۔ معلوم ہویا قرآن تو ثابت ہویا کہ حضرت زکریا دعا کی تھی تو رب قبول بھی کی تھی۔ اگر اللہ قبول نہ کرتا تو پھر بھی لوگاں کہنا سی ویکھو جی ولیاں دے در تے دعا قبول ہوندی تے رب اپنے نبی زکریا دی دعا قبول کیوں جناب کیوں نہ کی تھی؟ رب نے قبول فرما کے دس دیتا جتنے میرے پیارے ہون اوتے رحمتاں برسدیاں نے۔ آؤ اللہ کا قرآن پڑھتا جاؤ۔ حضرت زکریا نے دعا کی دیا کہ سونے رب منوں نیک اور صالح اولاد عطا کر۔ آگے اللہ کا قرآن پڑھنا پیا فنادت الملائکہ تو حضرت زکریا کتے گئے نہیں، اوتھے ہی کھڑے نے دعا کر رہے ہیں۔ اللہ نے اسے وقت فرمایا اے میرے پیارے فرشتوں، جی رب العالمین فرمایا فرشتوں آواز دے دو میرے پیارے زکریا نو بشارت
पुत्र अता करांगे जिदा नाम यहया होवेगा, जिदा नाम यहया होवेगा। मालूम होया करामत दा सबूत अल्लाह दे तीसरे सिपारे दे अंदर भी है। आओ जनाब मन असहाबे काफ दी गल करता जावा। 15 सिपारा सूरह काफ दे अंदर असहाबे काफ ने काफ आखदे ने गार नो ओ अल्लाह दे जनाब वली सन, वलियां दी ओ जमात जिन्हां दे बारे अंदर 9 सन। एक रिवायत के अंदर आंदा 7 सन, एक रिवायत के अंदर 11 सन, एक रिवायत के अंदर आंदा 5 सन। ओ वलियां दी जमात जो वक्त दे जालिम बादशाह ने उन्हां दा मुहासरा कीता, उन्हां नु कत्ल करन लगा, उन्हां हिजरत दा हुक्म आ गया। अल्लाह फरमाए मेरे प्यारे वलियो इस जगह नु छड़ जाओ जिथे ताड़ी जान महफूज नहीं, उस जगह तो हिजरत कर जाओ। अल्लाह दे ओ वली जिन्हां नु असहाबे काबा किया जांदा है वो चलते जा रहे ने। रात दा वक्त जनाब चलदे चलदे जदों वेखिया कि पीछे एक कुत्ता भी चलता आ रहा है। जो कुत्ते नु वेखिया हजरत इमाम फखरुद्दीन राजी तफसीर कबीर के अंदर फरमांदे ने जो कुत्ते वाल वेखिया असहाबे काफ कहंदे ने ओ कुत्तिया साडे तो दूर हट जा, अगर तू किसी जगह ते बोलिया साडे ताई लोकां नूं इल्म हो जाएगा, असी फड़े जावांगे। कुत्तिया दूर हो जा। कुत्ता अल्लाह की बारगाह के अंदर अर्ज करता सोने रब्बा अज तक तेरे को कुछ नहीं मंगया, ए जेड़े तेरे वली ने इन्हां दा सदका दे के दुआ करना, मैनू बोलन दी ताकत अता कर दे, मैनू बोलन दी ताकत अता कर दे ताकि मैं तेरे वलियां नूं दस सकां कि मैं है कौन। अल्लाह रब्बुल आलमीन दे वली जेड़े बनी इसराइल दे वली ने वो जनाब चलदे चलदे जो कुत्ते नूं आख्या वापस चला जा, कुत्ते नूं डराउण दी कोशिश कीती, कुत्ते नूं अपने कुव्वत ते गोजाई अता कीती। ओ कुत्ता बोल के आंदा है ला तखशौनी इन्नी उहिब्बु औलिया अल्लाह, मेरे कोलों खौफ ना करो, मैं वलियां नूं भौंकण वाला कुत्ता नहीं आ, मैं वलियां नूं भौंकण वाला कुत्ता बोलो तो सही। ऐसे जुमले के कीदा अहले सुन्नत पूरा हो जाता है। वलियां नूं भौंकण वाला कुत्ता जेड़ा वलियां नूं भौंके ओ कुत्ते होर ने, मैं वलियां नूं भौंकण वाला कुत्ता नहीं। इमाम फखरुद्दीन राजी ने जेड़े लफ्ज नकल कीते ना फरमाया कुत्ता आखदा है इन्नी उहिब्बु औलिया अल्लाह, मैं ते वलियां नाल प्यार करने वाला, मैं ते वलियां नाल मोहब्बत करने वाला। जेड़ा वलियां नूं भौंके आख्या होर ओ कुत्ते होर नस्ल दे ने, लेकिन मैं उस नस्ल चो नहीं हां जेड़ा वलियां नूं भौंकेगा। मैं ते वलियां नाल प्यार करने वाला। मैं क्या अल्लाह की इज्जत की कसम अगर कुत्ता होके वलियां नाल प्यार करे रब ओनू जन्नत अता कर दे, ते जेड़ा मुल्ला होके वलियां नूं भौंके अल्लाह ने जहन्नम ओदे वास्ते तैयार की। सुभान अल्लाह। मियां मोहम्मद बख्शार कबीर रहमतुल्लाह अलैह फरमाते हैं कुत्ते ने आख्या ना मैं भौंका ना मैं टौका ना मैं शोर मचावा, इन्हां पाकां दे नाल किधरे मैं भी बख्शिया जावां। अल्लाह ने कुत्ता भी इतना पसंद आया, अल्लाह ने उसे कुत्ते का जिक्र कुरान दे विच कीता। सुभान अल्लाह। किसी का ना अखबार पे आ जाए ना, अखबार पे ना आ जाए वो अपनी अखबार संभाल के रखता है। असा एक जलसा करवाया सी, साडे कोल एमएनए आया सी, आ देखो अखबार च खबर छपी है, आ मेरी तस्वीर लगी है, वो बंदा चाह करता है। मैं क्या उस कुत्ते का जिदा कोई अल्लाह ने कोई पाकां दे नाल जिक्र कीता है, किसी भैड़ी जगह ते जिक्र नहीं होया, किसी नापाक बंदे दे नाल नहीं, अल्लाह ने वलियां दे नाल जिस कुत्ते का जिक्र कीता अल्लाह ने फरमाया कुरान दा रिकॉर्ड बना दिता। फरमाया वकल्बुहुम बासितुन फिराइहि बिल वसील, ओ